बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा। ऐ ईमान वालेओ, अल्लाह पाक कोलों डर जाओ, डरदियां ही रहना है। और जिस टाइम गल करनी है ते अल्लाह दे ने सच्ची सोची ते सीधी गल करनी है। अल्लाह ताला दी हम्दो सना तो बाद बेशुमार ला तादाद दुरूदो सलाम इमाम कायनात हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि व अस्हाबिहि व ज़ुर्रिय्यातिहि व अहले बैतिहि व सल्लम दी ज़ात गिरामी ते अल्लाह अपने मुस्तफ़ा ते करोड़ां अरबां खरबां बेहिसाब दुरूदो सलाम नाज़िल फरमाए। अज दे इस खुतबा जुमा अंदर अल्लाह पाक दी खास रहमत और उनदे फजल नाल उनदी तौफीक नाल उस अल्लाह दी रहमत नाल अपने माँ बाप असातिज़ा और मुखलस यारां भरावां वीरां दी दुआ नाल साडे माशरे अंदर एक गुनाह बड़ी तेजी नाल फैल रहा है। मैं चाहता सा उनके हवाले नाल ही कुछ बयान किया जाए। हो सकता है किसी मेरे वीर दी भरा दी बुजुर्ग दी मेरी अपनी किसी दी सलाह हो जाए तो हो सकता है अल्लाह मैनू भी मुआफ फरमा दे। बड़ी तवज्जो नाल बड़े ध्यान नाल तुसा मेरे वाले वेखने और मैं तुहाडे सोहने नेक चेहरियां वाले तक रहा। उत्तों आवाज़ आएगी, एक दूजे नूं आपस च की वेंदे हो, आसमान तो मेरी उतरदी रहमत वाले वेखो। साडे मुआशरे अंदर ना एक गुनाह जिंदा नाम है झूठ। असल लफ्ज़ है जीम नाल झूठ, पर साडी जुबान ते ना साडे मुंह ते चढ़ गया झूठ झूठ झूठ। साडी पंजाबी जैसे उन्हें झूठ आने हैं, लेकिन असल लफ्ज़ है उर्दू च झूठ। लानतुल्लाहि अलल काज़िबीन, जिहड़ा बंदा झूठ बोलदा है ना उस बंदे ते अल्लाह दी लानत, अल्लाह दी लानत। ये कुरान च लिखिया है लानतुल्लाहि अलल काज़िबीन, अल्लाह दे झूठियां ते मेरी लानत है। अल्लाह हज़रत जी ये जरा गुनाह है ना झूठ वाला, हुण ते मुसलमान बोलन लगे इहदी जुबान ते वल नहीं पैंदा। और इत्थों तक कईयां दा ज़हन और अकीदा बन चुके हैं झूठ ना बोलिए तो दुकान चलती नहीं। हाफिज़ साहब सीधी गल उन्होंने रास ही नहीं आती। शैतान ने ना ये जी मत मारी कि सीधी गल दसो, मनते ही नहीं, सीधी गल मनते ही नहीं। जिस काम से अल्लाह लानत पाई है ना, ये उन्होंने आंदा लोग मनते ही नहीं। जे मैं लानत ना लवां लोग मनते ही नहीं।
جے میں اللہ دی پھٹکار نہ لواں لوگی مانتے نہیں اینا مطلب لوگاں نو منانا ضروری ہے پہمیں اللہ دی پھٹکار تے لانت پیندی تے پہ جائے بعد لوگاں دے اندر بس اللہ ساڑھے تا مسلمان آپس جنہ جھوٹ بولن لگے اے تا ایک منٹ اینا باتتا میں ٹیچے کامے چڑھ دا کامے بندے نو پڑھنے پامنا لیکن سن لو جڑے سنا مکے دے کافر نبی پاک دے داد کے کافر جنہ کلمہ نہیں سی پڑھیا آج جی میں حدیث پڑھ کے میں حیران ہو گیا آج جی حدیث پڑھی کہ او لوگ تے اسی مسلمان جڑے مکے دے کافر سن مکے دے کافر او بھی جھوٹ نہیں سی بولیا کرتے او بھی جھوٹ بولن لگ گیا نا او بھی شرما دے سن بھی جھوٹ نہیں بولنا دے نوست اللہ بخاری دی حدیث کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے سارے پڑھو پیار نال محبت دے نال تاکہ اللہ جی راضی ہو جان جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کیونکہ آویں صحابی ایندہ بابانا حضرت عباس نبی پاک دے سکے چاچا جی او بھی صحابی پتر بھی صحابی ہیں تے بابا بھی صحابی ہیں تاں کر کے رضی اللہ عنہما اللہ اونا دعا تے اللہ راضی ہیں سن لو ایک کہن لگے اے بخاری دی حدیث سن لو عبداللہ بن عباس کہن لگے مینوں سردار ابو سفیان نے آپ دسی ہے مینوں میرے چاچوں ابو سفیان نے آپ دسی آئے نا سن لو ابو سفیان بعد اندر مسلمان بنے نے پہلے دن ڈٹ کے نبی پاک دے آمنے سامنے مخالفت کی تھی ہے نا جنگاں بھی لڑتے رہنے بدر دے میدان جیوی ابو سفیان سامنے آئے سن اوہد دے میدان جیوی اے میرے نبی دے سامنے آئے سن تلواراں لے کے کلمہ تے بات پڑھے آئے نا سردار ابو سفیان کہن لگے جیسے ٹائم شاہ روم دا بادشاہ انہیں خط لکھیا نبی پاک نے خط لکھیا میرے نبی خط لکھ دے سن بادشاہاں دے والے خط بادشاہ تک پہنچا دیتا جاندہ سی ایک بے ایمان نے میرے نبی دا خط پڑھیا انہیں غصے دے نال انہیں پڑھیا بغیر انہیں غصہ چڑھیا خط پھڑ دیا نال انہیں ٹوٹے چل کیتا نام صحابی نے آگے دسیا سونے اندے جتا کڑی بڑی انہیں توڑا خط اے پاڑ دیتا ہے نا سرکار آسمان والے وے کے آگیا اللہ سونے جنہیں میرا خط پاڑے آئے نا اللہ انہوں تو پاڑ کے رکھ دے اللہ اندے ٹوٹے کر کے رکھ دے ایک وقت آیا اندے ٹوٹے بنا دیتے گئے نا اے شاہ روم دا بادشاہ انہیں خاتم پڑھے نا آندھے جاؤ مکے بیچوں مکے دے سردار تے بلاؤ مکے دے سردار آئے نا انہا سرداراں بیچ سردار ابو سفیان میں شامل ہیں میرے پاک محمد دا بڑا وڈا مخالف ڈٹ کے مخالفت میرے سرکار دن ابو جال دے نال موڈا لا کے چل دیں ہر میدان اندر ابو جال دا ساتھ دیندہ ہے نا سردار ابو سفیان شاہ روم دے کو لایا تے شاہ روم دا بادشاہ کہن لگا اے تواڈے وچوں سب تو زیادہ محمد دا قریبی کون ہے جن دا خاتم میرے کو لایا ہے نا اے تواڈے وچوں سب تو زیادہ دا قریبی کون ہے اے شاہ روم نے انہیں
سوچیا جڑا قریبی ہوئے گا نا یہ زیادہ گلے کرے گا، جڑا قریبی ہوئے گا زیادہ نکتہ چینی کرے گا، یہ اندے عیب دسے گا۔ پر سن لو سردار ابو سفیان کہن لگے میں ہاتھ سینے تے ماریا شاہ روم میں اندہ رشتہ دار ویاں ہمسایہ ویاں تے قریبی ویاں اے شاہ روم آندن ابو سفیان اندے بارے تیرا کی خیال ہے؟ تے سردار ابو سفیان کہن لگے اور شاہ روم میں غیر مسلم ضرور ہوں، میں کافر ضرور ہوں، میں اندہ مخالف ضرور ہوں، پر شاہ روم سن لے سردار ابو سفیان شرم آندیے کہ میں اس محمد دے بارے کوئی جھوٹی بول دے گا، مینوں تے جھوٹ بولن لگے شرم آندی کیونکہ سرداراں کافر ضرور ہوں پر میں جھوٹ نہیں بول سکتا نا۔ ایتھوں ثابت ہوندا ہے جھوٹ بولن لگے ہاں مکے دے کافر بھی شرماندے سن، وہ بھی شرم کردے سن۔ اج دا مسلمان ایک گل نال جھوٹ بولی جاندے۔ حضرت جی سن لو نا میرے پاک محمد دی حدیث پاک دا ترجمہ آپ سرکار فرمان لگے مومن اندر ادھر میرے والے تک لاؤنا مومن اندر اے میں نہیں پیاندا نبی پاک آکھئے مومن دے اندر سرکار آکھئے ہر عیب ہو سکتا ہے نا، مومن دے اندر ہر خامی ہو سکتی ہے، مومن دے اندر ہر کمی پائی جا سکتی ہے نا، لیکن اللہ دا نبی دسی جانا مومن زمین تے مومن ہوئے ان دے اندر دو خامیاں نہیں پائیاں جا سکتیاں۔ اور شام کو ڈیا کھان چوک میرے والے آپ دے دل دے برتن آج سدھا کر کے رکھیں انشاءاللہ رحمت نال پانڈے پار کے لے جیں نبی پاک دیاں سونیاں گلاں دے نال اپنی بنجر زمین و آباد کر کے چلا جاں آکھی نہ کسے دسیا نہیں نا آج میں اس ممبر دے کھو کے آج دسی جانا سرکار آکھے مومن دے اندر ہر خامی ہو سکتی پر مومن دے اندر دو خامیاں دو کمیاں دو کمزوریاں دو عیب نہیں ہو سکتے نا سونیاں اور دو خامیاں کیڑیاں نے اور دو کمیاں کیڑیاں نے آپ فرمان لگے پہلی کمی کہ مومن کدی بھی خائن نہیں ہو سکتا نا، خائن کا مراد کسے مسلمان پرانے آپ دا راز آپ دے کر دا راز دس دیتا ہے نا اے بیمان اگاں پیچھا منہ پیا مار دیں لڑ پیا تے آندہ تو نہیں جاندا اندے کارنوں میں سارا جاننا اے کدی اوتھے بہ کے بکواس کرتا ہے نا کدی اوتھے بہ کے جن نے راز دیتے سن جن نے آپ دی امانت اندے سامنے گلاں رکھیاں انہیں آکھیا پائی جان گلاں ماندنے ایک وقت ہے لڑ پیا تے گلاں مواتے لاندہ پھر دائنا سونا نبی آندہ میرے کلو لکھا لاؤں میں انگوٹھی نال مور لا دینا یہ مومن نہیں جے مومن نہیں اللہ نے مومن اندر خوب بھی رکھی نہیں نا کسے مسلمان پرادی خیام کرے حضرت صاحب فتح مکہ دا دن مکہ فتح لگانا سرکار آکھیا میرے صحابیوں سن لو او فلانا بندہ انہیں میرا بڑائی دل ساڑے انہیں بڑائی پریشان کیتا ہے جتھے مل جائے چٹکا دے کے تون اڑا دینا صحابہ لب دے رہے ہتھے نہ جڑیا انہیں دے مقدر چنگے انہیں بڑا سا ماریا منہ لگا کے سرکار دے سامنے آ کے بہ گیا آندہ سونیا میں تواڈے کولوں اللہ دے نام تے معافی چاہنا اللہ دے نام تے مینوں معاف فرما دیو سرکار 2 منٹ 3 منٹ 4 منٹ 5 منٹ ادھر تک نہ میرے والے سرکار اندے والے ویکھیا بھی نہیں نا سرکار نو ایک وارا بھی اکھ پلٹ کے نہیں ویکھیا نظراں نیویاں کر لیاں صحابہ تلواراں لے کے اندی تون تے کھڑے سن سرکار اشارہ کرن تے تون اڑا دئیے تھوڑی دیر تو بعد یہ منتاں کیتی گیا سرکار آکھیا اور جا چلا جا میں تینوں بھی معاف فرما دیتا ہی نا یہ اٹھ کے چلا گیا آپ نے
صحابہ نو آکھیا اور میرے صحابیوں میں نہ لے کے گیا سی جتھے مل جائے اڑا دینا اے بچ کے کیوں آ گیا میرے کول صحابہ کہن لگے سونے ہم ایک صحابیاں دے سونے ہم میں تے تلوار بھی میان چوں کڑ کے میں تے دے سر تے تلوار کڑ کے کھڑا سم میں تے تواڈے چہرے والے تک رہا سم تساں ایک وارا بھی اکھ نال اشارہ کر دین دے اوندی میں تون لا دیندا آ فرمان لگے اوے میرے صحابی کملیا اے سوچ کیویں لے آئی کہ محمدیاں اکھاں وی خیانت کرن گیاں تمہیں بڑے اشارے کرنے اکھاں نال بیٹھا تمہیں بڑا سیانہ بننے آنے آہو اوہوئی اکھاں نال اشارے اوہوئی ہے نا اوہوئی ہے نا اللہ دا مینوں پتہ ہے آہو تمہیں اوہوئی ہے نا مومن اندر خیانت خائن نہیں ہوندہ سونے نبی آکھئے میں محمد دی شان نہیں کہ میرے محمدیاں اکھاں میں خیانت کر جان تو آنا اشارہ کرنا سی تون لا دیں دے نا میں محمدیاں اکھاں میں بولو خیانت حضرت صاحب مومن بن جا مومن اندر سونے نبی آگئے ہر خامی پائی جا سکتی پر دو گناہ مومن دے لاگے بھی نہیں جان گے مومن دے قریب بھی نہیں جان گے مومن مرنوں تے مر سکتا ہے ایک خائن نہیں ہوئے گا دوسرا سرکار آگیا اینی زبان جو کدی بھی جھوٹ نہیں نکلے گا مرتے سکتا ہے پر سچی گل کرے گا پرا سامنے کھڑا ہے سجن کھڑا ہے بیلی کھڑا ہے یار کھڑا ہے انہیں کہا نہیں قولو قولا سدیدا گل نکلے گی تے سچی نکلے گی جھوٹ بول کے جتن نالوں سچ بول کے ہار جاؤ میدان چے پرے پچیچ چوٹیاں قسمہ چکن دے بجائے جتن دے بجائے سچ بول کے ہار جا اللہ دی قسم سچ چے اینی برکتیں کتھے یاد آئے پیر عبدالقادر جلانی رحمت اللہ علیہ بچپن چے جان لگے تعلیم حاصل کرن لی مانے کپڑیاں دے تھلے ای کپڑے تھلے مانے کمیز دے تھلے منے پیسے مانے تروپے لا کے ٹانکے لا کے سی دیتے راج چور ملے اونا جیباں دیکھیاں پیسے کوئی نہیں انہیں کہا پیسے کی تھے یہ اے بچہ آندہ ہے میرے کول پیسے ہیں او تلاشی لین پیسے لبر نام اوے بچہ پیسے ہے گئی آندہ جی ہیں او پھر تلاشی لین پیسے لبر نام اونا باں پھڑی تے لے گئے بڑے ڈاکو کول کہن لگے سردار اے بچہ سانو پڑھنے پائی کھلے یہ آندہ پیسے ہیں لابنے آتے پیسے لاب دے نہیں وڈا سردار بچے نو ہاتھ پھڑ کے قریب کر کے آندہ بیٹا 10 جھوٹ نہ بول 10 پیسے ہے کہ نہیں پیر عبدالقادر جلانی دیاں اکھاں دے پانی آگئے آندہ ڈاکوان دے سردار سچی تے بول رہے ہیں میری ماں نے کروں آن لگیاں گیا سی مر جائیں کھڑ جائیں پر کبھی بھی زبان چوں جھوٹ نہ بولیں میں سچ بول رہے ہیں سچ بول رہے ہیں آپ دیکھ میری کمیز تھلے میری ماں نے پیسے سی کے پائیں ڈاکوان دے سردار دیاں اکھاں دے پانی آگئے آندہ چلو سارے پیچھاں چلیے آئی تو بعد اے بچے دا سچ ویک کے ان دی سچائی ویک کے جننے بھی ڈاکو آئے سن سارے پکے توبہ کر کے صحیح معنی چے مومن بن جاندے نے تینوں پتہ نہیں سچ دی برکت کنی حضرت صاحب سن لو کدی نہیں جھوٹ بولنا چنگے رہ جاؤ نبی پاک نے فرمایا سن لو تیان نال گل سمجھا رہی کہ نہیں آ رہی جڑا بندہ گل گل نال پیر آندہ جی تھوڑا پیر مار دی ساڑھے کو فن بڑے نے چوٹ جی پیر مار دی لے مارے پیر مار دی کچھ نہیں ہوندہ آہ کچھ نہیں ہوندہ میں داسنا کی ہوندہ ہے کچھ نہیں ہوندہ جڑا بندہ جھوٹ بولتا ہے سرکار آگے
اے پیر ماردا پیا مجلس دے اندر، اے پیر پیا ماردا جھوٹ پیا بولدا سرکار آکھیا میرا اللہ اندے چہرے دا رو بھی ختم فرما دیں اندے کلو لوگی ڈر دیں کوئی نہیں، پیسے آلا ضرور ہیں، ڈانگ ڈیرے آلا ضرور ہیں، لوگ ڈر دیں کوئی نہیں، اے چودھری کون ہیں، اے سردار پیسے آلا کون ہیں، جھوٹ زبان جو بول دائنا اللہ پاک نے اندہ روب ختم فرما دیتا ہے نا۔ حضرت جی سن لو اگلا سن لو، جھوٹ بولن والے بندے دا میں نہیں آندا، جندہ کلمہ پڑھے جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکھیں سن لو جڑا بندہ جھوٹ بولدا ہے نا، جنہ مرضی پیسہ ہوئے، جنی مرضی دکان چل دی ہوئے نا، جنیاں مرضی ایندیاں محفلہ ہون یار بیلی ہون، اللہ دے سونے نبی آکھیں میں گلوں نہیں کہہ رہا حدیث چے نہ ہوئے میں گنہگار ذمہ دارم، سرکار آکھیں جھوٹ بولن والا بندہ میرا اللہ دے دل دا سکون ویسے ختم فرما دیں گے، اندے دل نو چینی کوئی نہیں، ہر ویلے بے چینے اڈیا اڈیا رنگیں اڈیا اڈیا ایک کون ہے اندے کل پیسہ بھی ہے تامی اڈیا اڈیا اندہ کاروبار بھی چل دے تامی اڈیا اڈیا اندے دل نو سکونی کوئی نہیں، مسیحے بھی آگے نماز پڑھ دینا اندے دل نو سکون نہیں، ایک قرآن بھی پڑھ دے اندے دل نو سکون نہیں، ذکر اذکار بھی کر دے اندے دل نو سکون نہیں، میں نہیں آکھیا اے سرکار آکھیں اے میرے پاک محمد نے آکھیں اوہ جے جاندے ہوں دلان کون مل جائے نا اے زبان تے کولو قولان سدیدہ جیسا ٹائم گل کرنی ہے کسے نالوی سچی گل کرنی ہے جھوٹ دے لاغے میں نہیں جانا نا، اللہ دا قرآن آندے ان اللہ زینہ یفترون، اللہ پاک فرماند نے کئی بندے میرے بارے بھی جھوٹ بول دیں دے آئے صدقے جاؤں، اللہ پاک شکوا کرن ڈینے نا بندہ بندے دے بارے جھوٹ بولیں اسی پریشان ہو جانے ہیں، جن نے بنایا ہے اللہ آپ گلے کردہ بھی ہے، آپ قرآن چلی گئی ہے اے 14 میں سپارے چلی گئی ہے، اللہ پاک فرمان دینے میں بنایا ہے، پیسہ بھی میں دیتا ہے نا، کوٹھیاں کارا بھی میں دیتی ہوں، حسن بھی میں دیتا ہے نا، اے ٹوٹا پاوی عارضی میں دیتا ہے نا، ان اللہ زین یفترون، اللہ پاک فرمان دینے ان اللہ زین قرآن چلے کے ہے یفترون اللہ الکذب، اللہ دنے میرے بارے بھی کئی جھوٹ بول دیں دے لا یفلحون، میں ربانا نہیں کامیاب، اے کامیاب نہیں ہو سکتے، اے پیسہ ہون دے باوجود بھی نہیں فلاح پا سکتے نا، اوہ سن لو تیان دے نال اوہ اردہ گران تو آن آلے ہوں جنہیں تسی مسلمان آئے ہوں، حضرت جی سن لو میں سونے نبی دن ایک اور حدیث پاک دا ترجمہ سنان لگا، تیرے روح کنڈے کھڑے ہو جان گے، سرکار آکھیے جس بند نے جھوٹ بولے ایک جھوٹ بولے انہیں پمیں حاسے نالی بولے انہیں مزاق نالی بولے اے جھوٹ بولی جان دیں سونا نبی آن دے اوہ نوجوان اکھاں چک لو میرے والے اکھاں میرے والے کر لو اپنے دل و دماغ دیاں تختیاں ایتھے حاضر کر لو ایک باری میرے والے تک لو، سونے نبی آکھیے جن نے ایک جھوٹ بولے اندی نحوست ہوئے گی نا، اللہ پاک ایک جھوٹ
جھوٹ دے بدلے قیامت والے دن لوکی قبراں چوں باہر آئے گا اسرافیل کرنا چے بھوک مارے گا وائی وائی زل کو بورو بوسرات انہیں پہلی بھوک دا چٹکا دینا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ آسمان اٹھ جائے گا زمین آسمان اللہ دا پاش پاش ہو جان گے اے قرآن دا دوسرا مقام اللہ پاک فرمان دیں اِذَا السَّمَاءُ انفَطَرَتْ آسمان اٹھ جائے گا وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ اسرافیل میں انیاں طاقتاں دے دیتیاں نے وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ آسمان دے ستارے چڑھ جان گے اللہ دا قرآن آندہ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ اے دریاواں دے اندر سمندر چے اگ لگ جائے گی نا حضرت جی سمندران دے اندر اگاں لگ جان گیاں اے پہاڑے میں جان گے وَتَكُونُ الْجِبَالُ كَالْإِهْنِ الْمَنْفُوشِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْإِهْنِ الْمَنْفُوشِ حضرت جی دل کردہ میں قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنائی جاؤں اللہ دی قسمیں ایک قرآن میرے سامنے موتی بن بن کے آ رہے اے پہاڑے میں جان گے وَتَكُونُ الْجِبَالُ كَالْإِهْنِ الْمَنْفُوشِ اے پہاڑ میں اڑ جان گے جی میں پینجے جو روئی پی اڑ دیئے نا ایسے حالات بن جان گے اللہ دا قرآن آندیں میں کہاں گا دوسری پھوک مار دے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اور سے ٹائم قبراں پھٹ جانیاں اور قبراں دا لفظ ایک قرآن جے بھی آگے ہے کتھے لکھے ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر حتی زرتم المقابر یہ لفظ قبر اللہ قرآن جے بھی آگے ہے ثم اماتہو فاکبر مرن تو بعد میں قبراں چوں ٹھا لواں گا اسرافیل بھوک مارے گا اے جھوٹ بولا نالے اے جھوٹ بولا نالے سونے نبی آنکھیں اے قبراں چوں باہر آنگے اللہ 2 میل لمبی زبان کھچ کے لمبی کر دیں گے مولانا ثناء اللہ مدنی صاحب رحمت اللہ علیہ بہت بڑے قائد عالم سن رحمت اللہ علیہ اللہ قبر منور فرمائے اچھی آمین انہیں حدیث پاک کھڑیاں سنائی علماء بھی حیران قیامت والے دن جھوٹے بندے دی زبان اللہ 2 میل 2 فٹ نہیں 2 میل 3 کلومیٹر ہوئے تے 2 میل بند ہے 2 میل اللہ ان دی زبان کھچ کے لمبی کر دیں گے اللہ وجود اندر انہیاں طاقتاں پا دیں گے اے 2 میل لمبی زبان کھچ کے محشر دے میدان والے آ رہے ہیں ایک کون ہے اے جھوٹی سرکار لوکانوں دھوکے دینا لائے اے جھوٹ نو ایویں سمجھدا سی کیڑی گل پیر مارے ہیں میں تے بندیاں جے پیر مارے ہیں حضرت جی سن لو اگلی نبی پاک دی حدیث سن لو سونے نبی دا فرمان سن لو میرے پاک محمد ایک بارا درود پاک سارے پڑھ لو بار والے بھی پڑھ لو اچھی پڑھ لو جناب محمد سونے نبی آکھئے ایتر میرے والے تک کو سرکار آکھئے جس بندے نے مذاق اندر بھی اے میں مذاق اندر نہ زین جھوٹ بولندہ تے نہ ہی بول دے اے میں یارہ جب لاپا بیا مار دے یارہ جب بیٹھے اے میں اوچھا بیا بند ہے اوچھ ساڑھی بولو جی اوچھا گیا لو اے میں آفتہ وخاندہ بیا اے میں جھوٹ بیا بول دے مذاق اندر ہاسے اندر جھوٹ بیا بول دے سن لو سونے نبی آکھیں بخاری دی حدیث مسلم اندر بھی ہے متفقن علیہ روایت بخاری مسلم دی روایت سونے نبی آکھیں جن نے مذاق اندر بھی نام جھوٹ بول دیتا رب دا نبی دسی جانا وہ ہلاک ہو جائے گا
صحابیاں دا سونے جنہوں گل سمجھ آئی ہو ایک باری کہے سبحان اللہ صحابیاں دا سونے جن نے مذاق اندر بھی جھوٹ نہ بولے اللہ انعام کی دیں گے مذاق جے جھوٹ بولے ہیں اللہ ہلاک کر دے گا نا جے مذاق اندر بھی جھوٹ کلوں بچ گئے ہیں کیویں بچے ہیں قولوں قولا سدیدا آندہ نانا اے زبان وچوں سچ نکلے گا غلط بیانی نہیں سچی بولنے مرنا تے مر جاواں پر زبان وچوں سچ بولنے کیوں بولنے سوڑے نبی آکھے ہیں مومن بندہ کدی بھی جھوٹ دے لاگے بھی نہیں جاندا بھلا اسی مومن کنوں سمجھنے پتا جنا سونے ہوں پتا تو نظارہ نو ایک ہے بھی اسی مومن کنوں سمجھنے حضرت صاحب سونے نبی میں تیرے والے تیریاں داڑیاں والے بیکھاں تیرے محراباں والے بیکھاں تیرے سیدیاں والے بیکھاں حضرت صاحب میں تیریاں مٹھیاں بولیاں والے بیکھاں حضرت صاحب اکھاں چک میرے والے میں تیریاں تہجداں والے بیکھاں یا تیری تسبیح والے بیکھاں یا پاک محمد دی زبان والے بیکھاں سرکار آکھے ہے نمازی بھی ہوئے گا حاجی بھی ہوئے گا سونے نبی آکھے ہے لمبے سجدے کرن والا بھی ہوئے گا ساریاں خوبیاں ہو سکتی ہیں پر سن لو ساریاں خوبیاں ہون دے باوجود یہ جھوٹ بول دے سونا نبی آندہ مومن ہے ہی کوئی نہیں بات جائی توبہ کر لے قولو قولا سدیدہ میں حادثے نال بھی چورنی بولنا کبو انشاءاللہ پھر کبو انشاءاللہ اللہ سونے نبی آنکھیں جرا حادثے نال جھوٹ بولن تو بچ گیا حادثے نال حادثے نال بھی جھوٹ نہیں پیا بولدا مذاق چ بھی جھوٹ نہیں پیا بولدا میں اللہ دا نبی ادھر میرے والے تکنا میں رب دا نبی آج جنتے اللہ دی جنتے 8 بوے جنتے کنے بوے اچھی بولو کنے بوے اللہ سانو 8 بوے جو آوازاں واجان مقدرہ آلے او بندے ہیں ایسے بندے اے نہیں بھی نہیں مقدرہ والے تو آڈے جے پتہ نہیں کنے بیٹھے ہوں گے جنہاں اللہ دی جنت 8 بویاں چو آوازان گیاں اوے آجا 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 اللہم جعلنا منہم اجیا کھو آمین جڑی میں دعا پڑھی اللہم جعلنا منہم ایندہ میں نہ ایا پنجابی چے میں نہ ایا اللہ جنہاں نو 8 بویاں وچوں تو ساں آواز مارنی ہے اللہ ساڑھا نامیوں نہ لکھ دے اللہ ساڑھے کو پاپ پڑھے نے پاپیاں پڑھے نے اللہ ساڑھے عیباں والے ویکیں ساڑھے بارے فیصلہ نہ فرمائیں اپنی رحمت والے ویکے فیصلہ فرما دیں رب نو کیا کر اللہ معافیاں دے کلم آجیں پھر اللہ سونے آؤچی کہہ دے آمین ہونے اور رب نو کہہ چھڑو یا اللہ پاپیاں پاپیاں اللہ سانو معاف فرما دیں سن لو سونے نبی آکھے ہیں آج جنت دے 8 بوے جنہیں مزاق نال بھی جھوٹ نہ بولے درمیان والی جنت دی میں محمد ضمانت دے دینا میں ضمانت دے دینا ضمانت دے دینا سرکار آکھیا میں ضمانت دے دینا میں مذاق نال جنہیں جھوٹ چھڑ دیتا میں ضمانت دے دینا صحابیاں دے سن لو میرے سونے نبی ایک دن بیٹھے سن سرکار انج کر کے ٹون لا کے لیٹے سن سبحان اللہ سرکار ٹون لا کے اندر کے سرکار لیٹے سن ٹون لا کے حضرت جی مسلم دی روایت سنان لگا
سرکار لیٹے سن آپ سرکار صحابی کہن لگے سانو سرکار نے ویکھے آپ فرمان لگے الا انبئکم بی اکبر الکبائر الا انبئکم بی اکبر الکبائر اوے میرے صحابیوں اج تانوں وڈے گناہ دی خبر نہ دیاں وڈے گناہ دی خبر نہ دیاں صحابی کہن لگے سونیا ہاں ہاں بلا بلا ہاں یا رسول اللہ ضرور خبر دے چھڑو آپ فرمان لگے اللہ دے نال شرک کرنا وڈا گناہ ہے ماپیاں دی اگوں اکھاں کڈنیاں وڈا گناہ ہے تے نال سرکار کہن لگے صحابی کہن لگے سرکار نے اللہ دا نام لیا ہے شرک کرنا وڈا گناہ ہے سرکاروں میں لیٹ کے آنکھیں اگے آنکھیں ماپیاں دی نافرمانی کرنا ایک کبیرہ گناہ ہے اویں لیٹ کے آنکھیں اگلے گناہ دی باری آئی چھیتی نالی میرے پاک محمد نے ٹیکی چھڑ دیتی ٹیک چھڑ کے سرکار جلدی نالی اٹھ کے بہ گئے اٹھ کے سرکار بہ گئے آپ فرمان لگے میرے صحابیوں سن لو تیسرا وڈا کبیرہ گناہ ہے ذرا مسلمان جھوٹ بولے گا کندی زبان تے جھوٹ آ گیا اللہ دا نبی دسی جانا ہلاکت صحابی کہن لگے اسی حیران سرکار ایک وارا بھی کہہ دیں دیتے اسا مان لینا پر سرکار نے ٹون چھڑ کے 3 وارا آکھیا جھوٹ بولن والا ہلاک ہو جائے گا کیوں بھی کی خیال آئی تو بعد پھر انشاءاللہ سچ بولو گے کہو انشاءاللہ کدی حاضر نال بھی جھوٹ نہیں بول سن لو سونے نبی آنکھا جرا بندہ منہ جو جھوٹ بول دے اللہ توجہ میرے والے کر لو بڑی بڑی گل دسن لگا جرا بندہ جنی زبان تے جھوٹ چڑھ گیا ہے نا اللہ پاک اندے دل تے مور لا دیں دے لگ گیا ٹھپا اندے دل تے انہوں کدی بھی ہن ہدایت نہیں آ سکتا لوکی واز کرن دیا مولوی پٹن دیا بھی آکم اندے اتو لنگی جاندی ہے بیندہ بھی علماء دی مجلس چیا سامنے بہ کے علماء بڑے بڑے علماء سن بڑے بڑے علماء انہوں واز کرنے دے اتو لنگی جاندی حضرت صاحب آج سمجھ آئیے میں نوں کہ واز اثر کیوں نہیں کری سونے پیغمبر آکھئے اللہ دل تے مور تھپا جڑ دیں تھپا لگ گیا اندے دل تے انہوں کوئی واز اثر نہیں کرن دی اور ڈر جا اللہ پاک گلوں آپ دی زبان تے جاری کر لے قولو قولا سدیدہ سونے نبی آنکھیں عبداللہ بن عمر کہن لگے سرکار ساڑھے کرے آئے کہو سبحان اللہ اچانک سبحان اللہ جرے کرانچے سرکار نے پیر لائے سبحان اللہ کہہ دیو سبحان اللہ جرے کرانچے سونے نبی نے پیر لائے مقدران والے او بندے جنہ دے کروں علماء کھانے کھا کے جان پر ساڑھا انہیں رواج بن گئے ہیں اسی روٹی پکاونی بلا کندی ذرا چنگا مشہور مولوی ہوئے نا مشہور عالم دین آپ دا ٹور بناون بیندر رابطہ بڑا ہے وڈے مولویاں نال پتہ لگے رابطہ بڑا ہے مزہ دیتا ہیں لالو کے دے مولوی ہوئے الہ آباد ماڑے مولوی ہوئے مزہ دیتا ہیں کندن پور بچارے محلے دی مسجد نیک اللہ والے امام ہوں روٹی کھوائیں تے مزہ تے پھرے نا جرا کو مشہور مولوی ہوئے ہاں جی آپ صاحب کتھے آ رہے ہو فلاں تھان تے جی کھانا میرے کول کھانا لوگ یہ میں نو فون کر دیں جی کھانا میرے کول کھانا ہے آج حضرت صاحب جی کو وڈا مولوی آ رہے ہیں جی کھانا میرے کار ہوئے گا جی نیکی واسطے کرن دیا ہے جی ہمیں لوگ کہیں کہ رابطہ بڑا ہے اندہ یہ کرن لگ گئے رب نو سارا پتہ ہے
جے نیکی باتیں کریں تے غریب مولوی سارے تیرے ڈرے تے بیٹھے ہوئے ہیں. نیکی باتیں کریں ماڑے غریب علماء مسجداں دے خادم اے تیرے دسترخوان تے بیٹھے ہون. اللہ دی غیرت دی قسم جے اے علماء غریب علماء ماڑے نیک علماء کھانا کھا کے دسترخوان تو اٹھ جان اللہ کر دیاں بیماریاں پریشانیاں اسے ٹائم ہی دور فرما دیندے نے. سرکار صحابی کہن لگے سرکار ساڑھے کرے آئے نا عبداللہ بن عمر کہن لگے رضی اللہ تعالیٰ سرکار ساڑھے کرے آئے نا سن لو ابو داؤد روایت ابو داؤد چلے کی ہے سرکار وڑے بڑھ نال عبداللہ بن عمر کہن لگے میری ماں نے میں نو آواز ماری عبداللہ ہو رہے آئے نا آتنو شہ دیاں میں ماں والے تیان نہ کیتا میں بچہ سانا تے میری ماں کہن لگی جی میں ساڑیاں کرانچ عموماً ماں پہنا آواز مار دیا نے میری ہم ماں پہنا بھی سن لین صحابیاں دے میری ماں نے آکھیاں بیٹا ہو رہے آئے نا تینوں شہ دیاں سرکار نے ویکھ بھی لے آئے تے سن بھی لے ویکھ بھی لے سرکار نے سن بھی لے تے ویکھ بھی لے صحابیاں دے میں امی کول گیا نا تے میری ماں نے کھجور میں نو دے دیتی نا کھجور پھڑا دیتی سرکار میری ماں نو کہن لگے بچے نو کڑے زینل آواز ماری سیوں ویسے تو کھا دین لی اے میں تیان لامن لی پوریا تینوں شہ دیاں یا واقعہ تانی میں نو وے کے کھجور پھڑائیوں عبداللہ بن عمر دی ماں کہن لگی آندھی سونے جس ٹائم میں بچے نو آواز ماری بیٹا ہو رہے آئے نا اس ٹائم میرے ذہن اندر گل سی میں کھجور دینی آ فرمان لگے عبداللہ بن عمر دی ماں سن لے عبداللہ بن عمر دی ماں سن لے جے تو پتر نو اے میں آندھی او رہا تینوں شہ دیاں او رہا جے کول آکے بچے نو شہ نہ دیں دیوں پتر نو شہ نہ دیں دیوں نہیں عبداللہ دی مائیں سن لے اللہ نے تینوں جھوٹیاں جے لکھ دینا سی اللہ دیاں لانتاں پہ جانیاں سی ایتھوں تک سن لو اوے کدی بھی میری ماں بہن بچے نو بلان لگیاں او رہا تینوں شہ دیاں تے کول آیا تے بچے دی باں پھڑ کے شہ نہیں دیتی ایک نبی دا ایک امتی وقت دا محدث انہیں کننا لمبا سفر کیتے حدیث واتے نبی دی حدیث لین لی انہیں کننا سفر کر کے او صحابی او حدیث اون دے بوے تے جا کے انہیں جا کے ویکھیا کندے کولوں حدیث لینی سی نا کہ چوری کر کے چوری پھیلا کے آئیں کر کے چوری پھیلا کے آدھا کوڑا پھڑتا پہ آئے نا اندہ کوڑا لاغے آگے ہم انہیں کوڑے دی لگام پکڑ لیں اے حدیث لین علا محدث کہن لگا پاؤں السلام علیکم میں چلے ہوں وہاں دا ٹھہرتے جانا انہا سفر کر کے آئے گل دے سنا کدھر ہیں خیر تے ہیں بے جا کھا لے پی لے انہا پند کر کے آئے آندھے نانا منو پندہ لگیا سی نبی پاک دی حدیث پاک تیرے کولے لین لیا آسان پر ہون نہیں لینی ہون واپس جا رہے ہیں وہ آندھا کیوں نہیں حدیث لینی آندھا تو اللہ دی مخلولا توکھا کیتا ہے میں تیرے کولو نبی دی حدیث ہی کو نہیں لینی تو توکھا کر کے کوڑے نو پھڑیا توکھا دے کے تیرا کی تبارے حضرت جی سن لو آکے یہ بندے چوری اڑ کے ایمی کھوتے نو بلان کے کھوتے نو کٹے نو بچے نو توکھا دیندہ بھی ہے سن لو دیان لال کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئیں ایک بارہ سارے پڑھ لو پیار دے نال محبت دے نال جناب محمد جدوں بندہ سچ بولے نا سچ دی کنی برکت ویسے نا خلیفہ ہارون رشید بڑا سچ بول دے سی ان دی زبان تی اثر کن ہے
ہائے خلیفہ ہارون رشید اندی زبان چے اثر کینا ہے اندے دربار چنا ایک عالم دین آئے میں انہوں نانے ذہن چ انہوں کہنے لگا حضرت صاحب عالم دین آئے تھے ہارون رشید اٹھ کے کھڑا ہو بادشاہی دی کرسی تے بیٹھا ہے اٹھ کے کھو گیا حضرت جی اتھے آ گیا سبحان اللہ چلا کھو آپ دی کرسی تے بٹھایا ایک عالم دین نو آجے علماء دی قدر آجے علماء دی شان آپ دی کرسی تے بیٹھا کے کہنے لگے تو آڑے نظر اس طرح کون ہے معزز بندہ ایسا علاقے چے کون ہے وہ کہنے لگا تسی حکمران ہو رب تو انہوں شان کنہ دیتا ہے تسی بڑے معزز خلیفہ ہارون رشید کہنے لگے اس عالم دین حضرت معزز میں نہیں معزز ایس ٹائم او بندہ ہے جرا میری کرسی تے بیٹھا ہے جندیاں جتیاں چکنا وقت دے بادشاہ دے پتر فخر سمجھ دینے جندیاں جتیاں اٹھانتے خلیفہ ہارون رشید پتر لڑ پین جتی میں اٹھانی ہے استاد دی میں اٹھانی ہے بادشاہ نہیں معزز او وقت دا معزز ہے کندیاں جتیاں اٹھان لی خلیفہ دے بچے آپس چگڑ پین دینے خلیفہ ہارون رشید خوزی آسمان دا بدل آ رہا سی تکو میرے آسمان تے بدل آ رہے ہیں حکمران گل کرن لگ گیا کسی حکمران نال نہیں کسی بدل نال نہیں آسمان دے بدلہ نال کہو زبان اللہ کہنے لگے آسمان دے بادل ایتھے وس ہائے حضرت صاحب ایڈا وڈا حکمران ہے انہوں کنہ اپنے اللہ تے یقین ہے آسمان دے بدلانوں کہہ رہے ہیں آسمان دے بدلان ایتھے وس دے جے نہ وسے گا جتھے بھی جا کے وسے گا اتھو جنا بھی اناج پیدا ہوئے گا وہ میرے سامنے پیش ہو جاوے گا ایسے حضرت صاحب ایسے بندے بھی زمین تے پیسن اندھی زبان چے انہی تاثیر سی انہی برکت سی کیوں چھوٹنی سی بولیا کر دے اسی گل تے چھوٹ نبی علیہ السلام فرمائے سن لو تیان لال جڑا بندہ سچ بولدا ہے نا سچ بولی جاندا ہے چھوٹ دے لاگے ہی نہیں آندا حدیث پاک جے لکھے آئے نا اللہ پاک آسمان تے فرشتیاں نو آندا میرے فرشتیوں زمین تے میرا بندہ سچ بولنا انہیں اپنا معمول بنا لیں انہوں سچا لکھ دیوں جڑا بندہ گل نال جھوٹ بول دیں انہوں جھوٹا لکھ دیوں سن پھر نبی پاک دی ایک اور حدیث پاک سناواں تیرے ایمان نو تیرے زمین نو ان کر کے ہلا دیاں صحابی کہن لگے ان کر کے سرکار نے میرے نال میری باتوں پھڑیاں فرمان لگے آئے نا ذرا باہر تے چلیے جسم نے بقی قبرستان جنت البقی اللہ جنہیں تو سی آئے ہوں اللہ تو انہوں دا دیدار کرا دیں اللہ تو انہوں تھا وخا دیں بقی قبرستان اس ٹائم تے چھوٹا جہاں سی ایسے ٹائم تے کٹھوں تک پہنچ چکے ہیں اے بقی قبرستان جس قبرستان دے اندر سونے نبی اپنی وفات تو ایک دو دن پہلا ادھی رات دا ٹائم ماں جی عائشہ کہنے لگیاں سرکار اٹھے میں پچھوں ویندی رہ گئیاں آپ سرکار تے بیمار نے ایسے ٹائم کے در جان لگیں جے
جے میں ویکھیا نبی پاک بقیع آ گئے نا بقیع قبرستان آ کے سرکار نے ہاتھ اٹھا لے اللہ جن میرے یار بقیع سوتے پہلے اللہ میں محمد اینا تے راضی ہوں اللہ تو بھی راضی ہو جاؤں اے بقیع والے نصیباں والے او نصیباں والا قبرستان ہے جس قبرستان سے میرے پاک محمد نے ہاتھ چوک کے دعا منگی اینا بقیع والے آبادیں صحابی کہن لگے اسی لنگے بقیع دے وچوں ان کر کے بقیع لانگے اگلے منے منڈی لگی سی نا ادھر اکھاں چک میرے بلے منڈی لگی سی سرکار انہاں نو ویکھیا تاجر بیٹھے سن ناڑتاں تے آ فرمان لگے تاجروں اوے تاجروں تسی فاسقو صحابی کہن لگا میں حیران ہوں سرکار نے ایویں کیوں کہہ دیتا تسی فاسقو صحابی کہن لگا اگوں تاجر کہن لگے سونیاں ساڈا گناہ کی سانو فاجر کہن دے جنا ایندا میں نے او جھوٹے ہو صحابی کہن لگے نا اے تاجر کہن لگے سونیاں ساڈا گناہ کی